کملی والی آئے اللہ نے پتر عطا کیتا ہے میرے آقا علیہ السلام ٹرے ٹرے سیدہ زہرا پاک دے گھرے آئے فرمائے لے آؤ بیٹی میرا پتر میری گودی چ دے سیدہ زہرا پاک نے امام حسن انہوں نے دی جڑے میں گودی دی اندر رکھے آؤ میرے نبی متھا چم کے رونے لگ پے سیدہ نے عرض کی تھی بابا اللہ میں نو پتر دیتا تسی رو دے فرمایا بیٹی زہرا تیرا پتر بے کہ میں نے اپنی مایا میں نہ یاد آئی عرض کی تھی بابا ماں یاد آؤں ہے کیڑا ویلا فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں زلفاں ویکھاں اپنی بلیل زلفاں لگ دیاں نے ایدہ چہرہ بدوہا ورگا لگ جائیں ایدے میں لب ویکھاں یوہا ورگے لگ دینے ایدہ سینہ لم نشرہ ورگا لگ جائے ایدیاں کھیاں مزاوی ورگیاں لگ دیاں نے فرمایا بیٹی زہرا آج کدے میری ماں آمینہ زندہ یوں دی تیرا پتر بیک اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا اسٹیج والے ہو تسی میرا حوصلہ بداؤ میں نے پتا لگے میں اپنے اچھی بیٹھا بھائی مفتی صاحب کے بلا کسی دین جو سوال آ سکتا ہے کہ نسلہ پتروں تو جاری ہوں دیا رب حبلی من الصالحین رب حبلی من لدن کا ذریۃ طیبہ رب لا تذرنی فردا وانت خیر الوارثین انبیاء نے بھی رب کو پتر ہی مانگے کیوں پتر کیوں مانگ دے لوگ کیوں پیر صاحب کو لا کے تعویذ لیندے ہو کیوں میرے کو لا کے وظیفے تعویذ پوچھ دیو کیوں تسی مفتی صاحب تے آ کے درباراں دے ہوتے سارے ولیاں دی بارگاہ چ اے دعا دی درخواست کر دے ہو کہ ساڈے لیے دعا کرو رب پتر دے کیوں اس واسطے کہ نسلاں پتراں تو جاری ہوندیاں نے پتر دی اولاد نسل ہوندی ہے بیٹی دی اولاد نسل نہیں ہوندی پوترے نسل ہوندے نے توترے نسل نہیں ہوندے کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے میاں صاحب نے فرمایا سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی مانگیا کر کر عذر بہانے لوگ پتر مانگ دے کیونکہ نسلہ پترہ تو جاری ہوندیاں پر آج جڑے کربلا والے نے آج جڑے سید زادے نے اے تے علی دی اولاد نے ایک میں نبی دی نسل ہو گئے اے او سوالے جڑا خلیفہ منصور نے حضرت امام محمد باقر العلوم حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ کو لکیتا تے آپ نے فرمایا خلیفہ سن یہ قرآن جو انا آتینا کل کوثر پڑھا او آیت بھی دس دیئے میں نبی دی نسلہ ابنا اناب ابناکم پڑھا او آیت بھی دس دیئے میں نبی دی نسلہ پر آمد انہوں قرآن جو دو لطف والی آیتہ سناوا اس میں امام باقر نے 2 آیات پڑھیاں آنکھو سبحان اللہ تے میں بھی پڑھا بے مرشد نال میں کدے بولے نہیں تے مرشد والا بولے سبحان اللہ فرشتے چھک چھک کے کہن آؤ بستی ہے جتھے نبی دے 2 طرح دا ذکر ہوندہ سنی سبحان اللہ کہہ کے جا دے نہیں آپ نے فرما اللہ فرماتا وَمِن ذُرِّيَّتِي دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اللہ نے رشاہ فرمایا میں آدم دی نسل جو حضرت داؤد نے پیدا فرمایا آدم دی نسل جو سلیمان نے پیدا فرمایا آدم دی نسل جو ایوب نے پیدا فرمایا آدم دی نسل جو یوسف نے پیدا فرمایا آدم دی نسل دے اندر موسیٰ نے پیدا فرمایا آدم دی نسل جو ہارون نے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیاں فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ پروردگار نے فرمایا زکریا نے آدم دی نسل سے پیدا فرمایا یحییٰ نے آدم دی نسل سے پیدا فرمایا فرمایا عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا عرض کی دی اللہ سارے نبی تھے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسلیں ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے باپا تے دادا لگ دینے عیسیٰ تے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ والے آدم دی نسل نے عیسیٰ ماں مریم والے آدم دی نسل امام باقر نے فرمایا خلیفہ کہ مریم دا پتر عیسیٰ اپنی ماں والوں آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی ماں والوں نانے دی نسل ہو سکتا
بھائی جے عیسیٰ نانے دی نسل ہو سکتا ہے تے حسنین نہیں نانے دی نسل ہو سکتے. میں انہاں دا ذکر کرن لگا جڑے نسل رسول نے، جڑے آل رسول نے، ذریت رسول ہے. میں انہاں دا تذکرہ چھیڑے لگا. گرامی قدر حضرات، وہ جڑے خون نے ساڑھے نبی دا، آل نے ساڑھے نبی دی. گرامی قدر ایک ویڑے دے اندر ایک عظمت والا ہوئے نا، مفتی صاحب کی ولادہ پورا خاندان انہاں تے ناز کردہ ہوئے گا کہ ساڑھے گھر چکے مفتی صاحب نے، پیر صاحب دی پوری برادری ناد کر دی ہوئے گی کہ ساڑھے خاندان چکے پیر صاحب نے. کسی دے گھر چودھری ہوئے تے برادری ناد کر دی ساڑھے گھر چودھری ہے، ساڑھے گھر وکیل ہے، ساڑھے گھر وزیر ہے، ساڑھے گھر جسٹس ہے، ساڑھے گھر ایک مشیر رہندا ہے. وہ یار ایک عظمت والا انسان ہوئے نا تے برادری تے بستی تے پورا پینڈ ناز کردہ ہے. میں نے سچی دس اس ویڑے نو اپنے تے کنہ کو ناد ہوئے گا. وہ جنہ دے ویڑے علی بھی ہوئے تے نبی بھی ہوئے، جڑے ویڑے چے سارے عظمت والے ہوں. تسی سبحان اللہ نہیں فرمائی؟ تھوڑا جا حولہ بولو، بار آواز نہیں جانی چاہیے دی. ہاتھ نہیں چکنے مت کے درے کوئی شہید نہ ہو جائے. جڑے ویلے علی بھی ہوئے تھے، نبی بھی ہوئے. پڑھا قرآن. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین. اللہ نے فرمایا اے اولاد یعقوب، اے بنی اسرائیل، اللہ نے فرمایا یاد کرو میری نعمت میں تو ہڈے دور چ تو ہنو سارے عالمین تے فضیلت عطا کی تھی. عرض کی تھی یا اللہ انہانو فضیلت کیوں عطا کی تھی؟ اللہ فرماتا وجعلکم ملوکا، اللہ فرماتا میں تو ہڈے چ بادشاہ بھیجے تقریباً 40,000 اور بعض روایات 70,000 نبی بنی اسرائیل چ آئے. اچھا جنہ چ نبی آؤں تے بادشاہ آؤں او فضیلت والے نے تے جنہ چ نبیان دا امام آوے بولے نہیں سبحان اللہ. بھائی جنہ چ نبی تے بادشاہ او فضیلتہ والے تے جنہ چ نبیان دا امام آوے او کیوں نہیں فضیلتہ والے؟ میں دا ترجمہ جے کریا کرنا اللہ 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 نبی کا گرانا، یہ گرانا براء البراء ہے. اللہ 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 نبی کا گرانا، یہ گرانا براء البراء ہے. اس میں حسنین ہیں، فاطمہ ہیں، اس گرانے میں مشکل کشا ہے. ہیلتے سارے فضیلتہ والے، اس بیڑے کے سارے فضیلتہ والے، اس میں حسنین ہیں، فاطمہ ہیں، اس گرانے میں مشکل کشا ہے. پر میں آج ایک ہستی دا ذکر کر لگا. بھائی رضوان صاحب نے کہہ رہے کہ آج دل کر دے تو آج پیچھے جمعہ پڑے اسی حضرت امام حسن مجتبیٰ تھے تے آج سانو حضرت امام حسن مجتبیٰ دا ذکر سناؤ. تو حسین پہ وڈے بھائی دا ذکر نہ کریے، آج حضرت امام حسن پاک دا ذکر کریے، حضرت امام حسن مجتبیٰ. گرامی قدر حضرات یہ امام حسین علی دے پتر نے نا تے حسن بھی علی دے پتر نے جی. او زہرہ پاک دی گودی چ سوندے نے تے اے تے انہاں تو پہلے سوندے رہے نے. جے حسین نبی دے موڈیاں تے بیٹھے تے حسن بھی نبی دے موڈیاں تے بیٹھے. جی انہاں واسطے نبی نے ممبر چھڑیا تے حسن واسطے بھی نبی نے ممبر چھڑیا. جی انہاں دیاں تختیاں دا فیصلہ جبریل کرنا واسطے آئے تے ایدی تختی دا فیصلہ بھی جبریل کرنا آئے. آئی آج او دا ذکر کریے جڑے نبی دے موڈیاں تے کھیڑ دے رہے ہیں، جڑے نبی دے موڈیاں تے کھیڑ دے رہے ہیں. تسا گل نہیں سمجھے جڑے نبی دے موڈیاں تے کھیڑ دے رہے ہیں.
نہیں سمجھے؟ آؤ میں تھوڑا جنت تذکرہ چھیڑا اہل علم حضرات شریف فرمانے میں نے ہاں دا کفش بردار تے بستہ برداراں قرآن مجید اللہ کریم نے ایک صندوق دا ذکر فرمایا بنی اسرائیل کو ایک صندوق سی تو صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ اس صندوق دا واسطہ دے کے عرض کرنے کہ یا اللہ سانو قوم عمال کا نہ جنگ کر چلے فتح عطا فرما اللہ انہوں نے فتح عطا کر دے عرض کر دینے یا اللہ صندوق دا واسطہ بارش نازل فرما اللہ بارش نازل فرما دے صندوق رکھ کے عرض کر دینے یا اللہ صندوق دا واسطہ پتر دے دے اللہ انہوں نے پتر عطا کر دے جب تک یہ صندوق قوم بنی اسرائیل تے یہودیاں کو رہا انی فضلتکم علی العالمین دا تاج انہاں دے سر تے رہا جدو بادشاہ بخت نصر نے انہاں کو صندوق کھو کے کدھر جنگل چ دفن کر دیتا اس دن تو بعد یہودی دنیا تے ذلیل ہو گئے آج بھی ذلیل ہو رہے تے قیامت تک ذلیل ہوندے رہن گے آج بھی یہودی اس صندوق ڈھونڈ رہے نے کدے اس صندوق مل جائے نا اسی سارے عالمین دے پھر تاجور بن جائیے ان صندوق چ ہے کی پڑھا قرآن ایڈی ڈھیلی سبحان اللہ نہیں پڑھیا جاندہ یا اللہ جڑا اچھا بولے امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہونے لگ پتہ نہیں جانا امی نو تے جی کہن در رواج نہیں رہنا رہا ابو نو تے جی کوئی نصیباں والا ایک کوئی بندہ جنہوں جی کہن دے ہو وہ تو انہوں پتہ ہی ہے جیاں نو جی کہندے نے سارے ہیں میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی ماں نو بھی جی آکھیا کرو ہیں میں لڑائی بھی نہیں کرانی پر اپنی امی نو بھی جی آکھیا کرو تے او بولے جڑا امی نو جی کہہ کے بولاندا ہوئے جڑا ابو نو جی کہندا ہاتھ اپنا بھی تے نال دیندا بھی چاہ کے بولے سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے صغیرہ کبیرہ سارے گناہ معاف ہو جاون تینو حسین دے سجدے دا واسطہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاؤ سبحان اللہ اللہ نے رضا فرمایا ان آیت ملکہ ان یاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ فآل ہارون تحملہ الملائکہ اللہ نے فرمایا صندوق دے اندر حضرت موسیٰ حضرت ہارون دی اولاد دا ترکائے مفسرین فرما دینے او دیکھے موسیٰ علیہ السلام دیاں جتیاں نے ہارون علیہ السلام دا امام شریف ہے تو رات دیاں تختیاں نے منو سلوان دے ٹکڑے نے اللہ فرماندہ تحملہ الملائکہ فرمایا اس صندوق نو فرشتے موڑیاں تے چک کے پھر دینے گجرات والے اور کیڑے صندوق چ موسیٰ دیاں جتیاں ان فرشتے موڑیاں تے چک کے پھر دینے نہ گل او دی کرن لگا جنوں محمد موڑیاں تے چک کے پھر دے میں تے گالو دی کرن لگا جنہوں محمد موڑیاں تے چکے پھر دینے اور جنہوں محمد موڑیاں تے چال ہے وہ دیاں بلندیاں نو کون بیان کرے یاد ہے جدو مولا علی نبی پاک دے کندیاں تے بیٹھے فتح مکہ دا دہاڑا میرے نبی فرما علی ذرا میرے موڑیاں تے آتا ہے بہت توڑ لو علی نے عرض کی تھی میں علیاں تسی نبی ہو تے سونیا میں تو آڈے موڑیاں تے نہیں تسی میرے تے آجا حضور فرما تو علی ہیں پر نبی دا فار نہیں چکے آ جانا ہے علی نبی دا بوجھ تے دو جہاں نہیں چک سکتے شاہ مصر دا کل خزانہ تے تل کئی دولت ساری آجے بھی پلہ یوسف والا دے صدا پہ آئے پاری ساری دولت ایک پلڑ چ رکھی گئی تے یوسف کلہ ایک پلڑ چ رکھیا گیا تے دولتہ ختم ہو گئیاں تو یوسف دا پلہ پاری رہا کیونکہ نبی نہ کون تلے نبی نہ کون تلے گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلاموں کملی والے آقا علیہ السلام دے جڑا بیعی موڑیاں تے جاوے تے میرے نبی نے فرمایا علی میرے کندیاں تے آ علی جدو نبی دے موڑیاں تے آئے تے بہت توڑے تے حضور نے فرمایا علی کتھے پہنچے ہیں ہن سنی ماں دا پتر نے سبحان اللہ کہنی حضور نے فرمایا علی کتھے پہنچے میں چونکہ مجددی ہیں نا میرے مجدد پاک فرما دینے کہ ایس امت ہی نہیں فرما دینے پچھلی امتاں چ بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن
آپ فرما دیں مولا علی عالم ازل تو قطب الاقطاب تے قطب الارشاد دے مقام تے فائز ہیں. یہ سمجھی نہیں پچھلیاں متوجہ چنے ولی بنے وہ سارے علی دے صدقے بنے. پھر مولا علی المرتضیٰ نبوت دے کندیاں تے آئے نا تے بت توڑ رہے. ہاں انجا علی نو فرمایا تیرے کولو نبی دا پار نہیں چکیا جانا. پر جدو ہجرت دی رات آئی نا تے صدیق نے آکھا نا میرے موڑے تے آؤ. اتھے نہیں نبی فرمایا صدیق تیرے کول میرا پار نہیں چکیا جانا. نہیں چپ کر کے صدیق دے موڑے تے بہ گئے تاکہ امت نو دس جاواں میرے بعد جنہیں میرا پار چکنا میرے ابو بکر نہیں چکنا. میرے بعد جڑا نبوت دا پار چکنا میرے صدیق نے چکنا ہے. اتھے نبی پاک حضرت صدیق اکبر دے کندیاں تے چڑھ گئے. اور فتح مکہ دے دن فرمایا علی تیرے کول پار نہیں چکیا جانا. علی آئے نا نبی دے موڑے تے حضور فرمایا کتھے پہنچے ہیں. عرض کیتی سونے سچی دساں میرا سر خدا دے عرش دے نال پہ لگدا ہے. نہیں سمجھے سبحان اللہ نہیں بولے. عرض کی تھی میرا سر خدا دے عرش نل پہ لگ دے اجازت دے وہ تے عرش دا پاوا پھڑ کے زمین تے لے آما. نبی پاک مسکرا کے فرمایا جڑے کم لایا نا وہی کرو. مولا علی بہت توڑ کے جدو چھلانگ لگائی تے پھر مسکرا رہے. حضور فرما ہون کیوں ہنسے ہیں. عرض کی تھی یا رسول اللہ خدا دے عرش تو چھلانگ لگائی ساٹی نہیں لگی. نبی پاک نے فرمایا تینوں عرش تے چڑھاؤن والا نبی ہوئے لون والا جبریل ہوئے ساٹھ کیوں لگ سکتے. جڑا بے نبی دے موڑیاں تے جاوے بھئی جڑا بے نبی دے موڑیاں تے جاوے کیا انہاں دیاں بلندیاں جڑے بے نبی دے موڑیاں تے جاون. اج میں تذکرہ اودا کرن لگا جڑا نبی دے کندیاں دا سوارے راحت قلب مصطفیٰ نور دیدہ زہرا میرے نبی دے بیڑے پاک دی رونق پاک تے نام حسن مجتبی. آؤ امام علی مقام دے بڑے ویر حضرت امام حسن مجتبی دا ذکر کریے. نوجوانوں جڑے ویلے امام حسن دی واری آئی رسول عربی کملی والی آئے اللہ نے پتر عطا کیتا ہے. میرے آقا علیہ السلام ٹورے ٹورے سیدہ زہرا پاک دے گھرے آئے. فرمایا لے آؤ بیٹی میرا پتر میری گودی چ دے. سیدہ زہرا پاک نے امام حسن انہوں نے دی جڑے ویلے گودی دے اندر رکھے آؤ میرے نبی متھا چم کے رونے لگ پے. سیدہ نے عرض کی تھی بابا اللہ میں نو پتر دیتا تسی روندے. فرمایا بیٹی زہرا تیرا پتر بے کہ میں نے اپنی مایا میں یاد آئی. عرض کی تھی بابا ماں یاد آؤں ہے کیڑا ویلا ہے. فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں زلفاں ویکھاں اپنیاں بلیل زلفاں لگ دیاں نے. ایدہ چہرہ بدہا ورگا لگ دائیں ایدے میں لب ویکھاں یوں ہاں ورگے لگ دینے. ایدہ سینہ لم نشرا ورگا لگ دائیں ایدیاں کھیاں مزاوی ورگیاں لگ دیاں نے. فرمایا بیٹی زہرا آج کدے میری مایا مینا زندہ یوں دی تیرا پتر ویکھ اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا. ہم شکل مصطفیٰ تائیوں جدو نانے ورگی دستار بن کے ماں دے حجرے چو نکل دا سی نا تے دیکھن والے نو انج لگ دا سی جویں مکہ دیا پہاڑیاں چو آمینہ دا چان پہ چڑھ دا ہے. ہم شکل مصطفیٰ حضرت امام حسن مجتبی. مولا علی فرماد نے سر دے والاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا تے ناف تو لے کے تے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا. تائیوں جدو نبی پاک نے دنیا تو پردہ کیتا صحابہ دا دل اداس ہونا تے مولا علی دا دروازہ کھٹکا کے کہنا علی ذرا دعا پتروں کٹھیاں بار بلامی ایسا محمد دی تصویر ہوئے کھنی ہے. دو میں لال کٹھے کھلون دے تصویر مصطفیٰ دی بن دی یا انج کہہ لما حسن مصطفیٰ دے دو حصے کریے ایک دا نا حسن بن دے ایک دا نا حسین بن دا ہے. گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم نے جدو چہرہ مبارک ویکھیا نا میاں محمد بخش کو ایسے حسن دا ترجمہ کروا کے دیما. چلو تسی نہیں بولے پھر کدے کروا لو آگے تھوڑا ہو رولا بولو تو ان کے در نظر نہ لگ جائے. امام حسن مجتبی میں تذکرہ چھیڑنا ہے الحمدللہ تذکرہ اتنا طویل تے خوبصورت شاندار ہے کہ اتنے ساری زندگی کر دے رہی ہے تے زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے
تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا. میں اودا ذکر کرن لگا جدے ہاتھ تے امام حسین نے بھی بیعت کیتی ہوئے. او یار جڑا امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے بھی مرشد تے پیر ہون اس حسن دا تذکرہ کرن لگا. گرامی قدر حضرات میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا سورج وانگے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے آئے جے پتھر دل والا تکے بے اکھیں پانی نبی پاک نے جدو امام حسن گودی چلیا تے متھا چمیا. گجرات دے نوجوانوں او جیڑی مکے تے مدینے دی مٹی میرے نبی دے قدمہ دا بوسا لوے اس مٹی دیاں تے رب قرآن چ قسمہ چکے تے جدا متھا ہی نبی چمے. پیر صاحب قبلہ جدا متھا ہی نبی چمے. میرے آقا نے فرمایا فاطمہ بیٹی گڑتی دیتی کہ نہیں. اگو سیدہ زہرا پاک دا جواب سنو. عرض کر دیا بابا جان گڑتی تو آڑے باج کون دے وے یا انج با الفاظ دیگر کمان تے آکھیا ہوئے گا اینا تے تے ابے نو گڑتی تو آڑے باج کو نہیں دے سکے تے اینا نو تو آڑے باج کون دے وے. ہن جدو امام حسن دی گڑتی دا ویلا آیا نا نوجوانوں میرے نبی نے اپنی زبان یوں ہا امام حسن مجتبہ دے دہنے پاکے چ رکھی. امام حسن نبوت دی زبان دے چوسے لے رہے. ہائے ہائے ہائے. ایک دن نا میرے نبی نے ایک کھجور کھا کے تے گٹھلی سٹی. ایک بچہ بیٹھا اس بچے توڑ کے جا کے نا کھجور دی گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس رہا. کیا تربیت کی تیسی ہونا ماما بچیاں. اوہی بچہ ایک دن نبی پاک تہجدی نماز پڑھ رہے تھے. بچے نے پیچھے آکے نا تے ان بھی نیت کر لی. سرکار نے پکڑ کے برابر کیتا بچہ پھر پیچھے. حضور پھر برابر کیتا پھر پیچھے پھر برابر کیتا پھر پیچھے. نماز مکمل کر کے سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کردا سا ہوندا کیوں نہیں سیں. اس بچے جڑا جواب دیتا نا وہ ساڑی آج دی محفل دا نچوڑ ہے. بچے نے رخ مصطفیٰ ول ویکھ کے عرض کیتی یا رسول اللہ میں تواڈے برابر کیویں کھلواں. امی تے کہندے نے کہ معراج دی رات تواڈے برابر رب دا کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا. چپ کر مہر علی اتھے جا نہیں بولن دی. کون مصطفیٰ دیاں ریساں کرے کون میرے آقا دی مثل بنے. گھلڑے دے تاجدار نے فرمایا کوئی مثل نہ ڈولن دی کوئی مثل نہ ڈولن دی. انج نہیں بھائی سارے ہاتھ چکے ہیں جے کر کے دعویٰ کرو کوئی مثل نہ ڈولن دی. بھائی کوئی مثل نہ ڈولن دی کوئی مثل نہ ڈولن دی کوئی مثل نہ ڈولن دی کوئی مثل نہ ڈولن دی. اے چپ کر میری ایتھے جاؤ نہیں بولن دی. اے چپ کر میری ایتھے جاؤ نہیں بولن دی. تے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی. رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی. آکھیا سونیا میں تیرے برابر کی میں کھلو میں چھتے کو نبی نہیں دم ماردہ پونیا. میری ملت نوجوانوں اے بچہ ہوئی بچہ ہے انہیں گھٹ
گٹھلی چوسی نا پیر سائیں کے بلا مفتی صاحب کے بلا جدو گٹھلی چوسی نا کھجور دی نبی پاک نو ادا پسند آئی حضور نے انج ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم فقہو فی الدین عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما دین دا فہم عطا فرما اے بچہ اوہی بچہ ہے جڑا بڑا ہو کے ترجمان القرآن بنیا جنہوں حضرت ابن مسعود فرما دینے حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم اور جڑا ترجمان القرآن ہے جڑا پہلا مفسر قرآن ہے جڑا حبر الامہ ہے جڑا ہے تے عمر چ چھوٹا پر اد کل حضرت عمر فاروق مسئلہ پوچھنا دینے اے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے او میں نے سچی دسیو گجرات والیو جیڑا نبی دی کھجور دی کٹک چوس لوے اتے امت دا وڈا ہی عالم بنے تے جیڑا چوسے ہی محمد دی زبان او جیڑا چوسے ہی نبی دی زبان پڑھا قرآن نہیں بولے سبحان اللہ کئی بیلی گھروں صلاح کر کے اندھنے مولوی ٹیل لالے میں نہیں بولنا 23 سال ہو گئے میں نے دور خطابت ہے میں ہند سے دنیا گلی گلی پھر کے ویکھ لی یقین کرو نہ بندے انہوں میں نہیں جے بلا سکیا جڑے بغیر صلاح دے آئے ہو بولو سبحان اللہ چودھری بندہ چپ روے جڑا حضور دا کمی بن کے آیا ہو بولو سبحان اللہ جنہوں پتہ نا میں کمائی تے پالنا چپ روے جنہوں لگ دا میں نبی دی آل دے لنگر تے پالنا ہو بولو سبحان اللہ جدا کھائیے او دا گائیے جڑا مدینے والے دے لنگر تے تقسیم جو کھاندہ اچھا بولو سبحان اللہ گرامی قدر حضرات اللہ نے رجا فرمایا وَلَا رَتَبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ پروردگار نے فرمایا کائنات دی کوئی خشک تے تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن چنایا بے فرمایا وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ فرمایا چھوٹی بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن چنایا بے فرمایا كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز ہے صدران دے اندر فرمایا وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ فرمایا سونے تیرے تے کتابیوں نازل فرمائی جڑی ہر چیز نو بیان کر دی ہے اللہ نے مقدموں کا دی تھی فرمایا کُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ فرمایا سارا کچھ قرآن میں چھے بھائی سارا کچھ قرآن میں چھے پھر سائیں سارا کچھ قرآن میں چھے قرآن محمد سینے زندہ باد سارے بولو سارے زندہ باد ہون بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے ککھ سوادنا ککھ سوادنا مصری اندر تے کھنڈاوی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلان نبی دیاں مٹھیاں اور مٹھی جی زبان دے جدو گڑتی لی نا امام حسن اچھا جی اجازت دے وقت میں تو انہوں سناواں جڑے نبی دی زبان چوس لن
امام حسن سناوا لگا امام حسن ایک بندہ آیا مولا علی کو کہنے لگا مولا علی سنیا تو نبی دے علم دے شہر دا دروازہ ہے فرمایا جی کہنے لگا میں تیرے کو 10 سوال بڑے مشکل پوچھن لگا تے علی تینوں جواب نہیں ہونا بڑے مشکل سوال نے مولا علی نے فرمایا بڑے مشکل نے کہنے لگا بڑے مشکل نے علی تینوں جواب نہیں ہونا امام حسن پہ کھیڑ دے سن ویڑے چے مولا علی فرماتے نے حسن بیٹا ذرا ادھر آؤ نا امام حسن آ کے تے گودے چ بیٹھ گئے تے مولا علی فرماتے نے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لو پوچھ لو تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آگے فرمایا او جڑے تیرے مشکل سوال نے نا تو علی جی گل کرنا فرمایا میرے بچے حسن کو لو پوچھ لے انہیں آکھیا علی جواب تینوں نہیں ہونے تو چھوٹا جا بچہ جواب کی میں دے بے گا فرمایا کوئی عام بچہ علی دا بچہ فرمایا سوال کر انہیں امام حسن وال ویکھیا بچپن ویکھیا تے حیران ہو کے کہنے لگا چلو پوچھ لینے کہنے لگا پہلا سوال ہے کہ اللہ نے کائنات سارے تو سخت چیز کی بنائی ہے امام حسن فرمان لگے پتھر کہنے لگا پتھر نالو سخت کی بنایا ہے فرمایا لوہا او پتھر نو بھی کٹ دیندہ ہے کہنے لگا لوہے نالو سخت کی بنایا ہے فرمایا آگ او لوہے نو بھی پگھلا دیندی ہے کہنے لگا آگ نالو سخت کی فرما پانی کہنے لگا او کی میں فرمایا او آگ نو بھی بجھا دیندہ ہے کہنے لگا پانی نال طاقتور کی ہے فرمایا بادل جڑے پانی نو بھی اٹھا کے پھر دے رہے نے کہنے لگا بدلہ نالو سخت طاقتور کیے فرمایا ہوا جڑی بدلہ نو بھی اڑائی پھر دیے کہنے لگا ہوا نالو زیادہ طاقتور کیے آپ نے فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دیتا تے ہوا چل پہ دیے کہنے لگا ہوا دے فرشتے نالو زیادہ طاقتور کیے آپ نے فرمایا موت دا فرشتہ ملک الموت اسرائیل جدے حکم دے نالو دی بھی روح قبض ہو جانی انہیں اکھیا اسرائیل تے ملک الموت نالو زیادہ طاقتور اللہ نے کی بنایا فرمایا موت انہیں او دی بھی روح قبض کر لینے تے جان لے لینی انہیں اکھیا موت نالو زیادہ طاقتور کیے فرمایا میرے رب دا حکم جدے نال موت آن دیئے وہ اٹھ کے ٹر پیا کہندہ انہاں دیتے بچیاں دا اے حال ہے او جنہ زبان چوسی ہے سبحان اللہ فرمایا بھائی رضوان ایک دن امام حسن بیٹھے میں تو انہوں دساں جڑے زبان چوس لیں اچھا کدے غور کیتا جا ساڑھے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا تے ابو دا دل کر دے نو چاچو گڑتی دے دے وے تے ماما دا دل کر دے نہیں انہوں ماموں گڑتی دے دے وے تے چل دی کی دیئے تو انہوں پتہ ہی ہے او تو انہوں پتہ ہی ہے تے جے کدرے چاچا پلیکھے نہ گڑتی دے ہی لوے پلیکھے نہ تے بچہ بڑا ہو کے شرارت کرے تے ماں بی بی اچھ بیٹھ کے کہندی اوترا چاچے تے گیا ہے نا تے جے گڑتی ماموں دیتی ہوئے تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی راضی ہو کے کہندی ماشاءاللہ ماموں تے گیا یعنی پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندے میں نے سچی دس جنہ گڑتی چ محمد دی زبان دے چوسے لے سن انہاں محمد تے نہیں جانا تے ہور کی تے جانا سے فیونا میں محمد تے جانا سی امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ بیٹھے میں ایک کتاب تفسیر سے پڑھیا کہ حضرت امام حسن امام حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی ملاقات واسطے گئے تے حضرت امیر معاویہ دے ایک وزیر سی انہیں پوچھیا انہیں عرض کی میں وزیران دولت بڑی تے بیٹیاں بڑیاں تے حضور میرے گھر پتر کوئی نہیں تے تسی نبی دے پتر ہو تے علی دے پتر ہو تے کوئی وظیفہ ہی دسو رب انہوں پتر ہی دے دے پتہ لگیا آ جڑا سنی پیران کولوں پتران دے وظیفے لینا ہوندے نا اے آج دے نہیں ہوندے پرانے ہی لگے آ رہے ہیں کہن لگا علی دے پتر ہو تے میرے گھر اولاد ہے پتر کوئی نہیں بیٹیاں ہیں دولت بڑی تے امام حسن مجتبی کو وظیفہ عنایت فرماؤ حضرت امام حسن نے فرمایا تو استغفر اللہ پڑھیا کر لو بھائی پیران دے پیر دا نسخہ لے جاؤ علی دے لال دا نسخہ لے جاؤ جڑے گھر پتر نہ ہوئے صوفیاء بزرگ فرماتے نے میاں بی بی رل کے روزانہ 1100 مرتبہ استغفر اللہ پڑھن تے عشاء تو بعد 313 مرتبہ میرے بابا جی حضور فرما دے رب حب لی من الصالحین پتر دی نیت لے کے پڑھن رب ضرور پتر عطا فرما دے گا
امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. او بندہ گیا ایک اور آ گیا, انہیں آکھا پیران دے پیر آئے نے, سید زادے نبی دے پتر علی دے لال آئے نے, سید زارہ پاک دی نسل آئے نے, تے میں سوال انہیں آکھا حضور میرے گھر جو بیماری نہیں جاندی منوں کو وظیفہ دسو. آپ نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. او گیا ایک اور آ گیا, انہیں عرض کی تے لاجپال میں کسانا تے میری فصل نہیں ٹھیک ہوندی منوں بھی وظیفہ دسو. آپ نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. ایک اور آ گیا, انہیں عرض کی تے حضور بارش نہیں ہو رہی, فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. ایک آگے انہیں عرض کی تھی حضور میری کمائی جو برکت کوئی نہیں. امام حسن نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. جنہاں نے شکوہ نا میری کمائی جو برکت نہیں, وہ کاروبار کر دے لبا نال استغفر اللہ پڑھ دے رہا کرو, ہاتھ کار والتے دل یار وال. پانچ بندے گئے تھے امام حسن دا مرید نال سی, انہیں عرض کی تھی لاجپال اے بیماریاں پانچ تے دوائی ایک ہوئی, بیماریاں پانچ تے دوائی ایک کوئی. امام حسن نے فرمایا میں دوائی کھولو نہیں دیتی, میں رب دے قرآن ہی چو دیتی ہے. انہیں آکھا جی رب دا قرآن کی کہندا ہے, ہن پڑھا قرآن. تسی سبحان اللہ کیوں نہیں بول دے, اچھا بولو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ فرماتا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. اللہ دے قرآن نہ پنجا بیماریاں دا ایو علاج دسے آئے. انہیں عرض کی دی لاجپالا تیری بڑی شان ہے, ہر گھر دا جواب قرآن چو دیں دے ہو. فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ماں تو دی زبان چوس دا رہے ہوں جدے اتے قرآن نازل ہوندا رہا. میں زبان دی چوسی جدے اتے قرآن نازل ہوندا رہا, اور جنہ زبان دے چوسے لے وہ اے تے چوسے لہن والے نے نا. اگلی سنا دے وہاں پیر صاحب قبلہ نواں سفید رنگ دا سوٹ عید والے دن امام حسن نے سلوایا, تے آپ سوٹ نواں پہن کے جے بیٹھے تے نوکرانی سالن لے کے آئی. نوکرانی کٹورا ہاتھ تے پکڑیا سالن دا انہوں ٹھوکر لگی, اے سالن دا کٹورا امام حسن دے کپڑے تے ڈل گیا. آپ نے جلال تے غصہ آیا, آپ نے جلال نال ویکھیا. اچھا سچی دسو جی صورت نبی ورگی سی, او دا جلال بھی نبی ورگا ہی ہوئے گا, یقیناً او دا جلال بھی نبی ورگا ہی ہوئے گا. امام حسن نے جلال دا نوکرانی بل ویکھیا نا, تے نوکرانی کمبل لگ پئی, تے کمدیاں نے قرآن دی ایک آیت پڑھی. پڑھا میں بھی سبحان اللہ. نوکرانی قرآن پڑھ کے کہنے لگی وَالْكَاظِمِينَ الْغَيْظَ. میرے والے ویکھے جے نوکرانی نے غصہ ویکھنا امام حسن دا, تے کہنے لگی وَالْكَاظِمِينَ الْغَيْظَ. اللہ فرماندا مومن دی نشانی یہ وے غصہ پی جاندے نے. ہن امام حسن نو غصہ بڑا, پر جدو قرآن دی آیت آئی نا سامنے امام حسن دا غصہ فل فور ٹھیک ہو گیا. آپ نے فرمایا چل جا میں غصہ پی گیا. نوکرانی اتھے کھڑی, فرمایا کیوں کھڑی ہیں؟ نوکرانی اس آیت دے اگلے الفاظ پڑھے, کہنے لگی وَالْكَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ. کہنے لگی اللہ قرآن جب فرماندا مومن غصہ بھی پی جاندے نے تے لوگاں نوں معاف بھی کر دیندے نے. امام حسن فرماندے نے جا میں غصہ بھی پی گیا تے تینوں معاف بھی کیتا. نوکرانی پھر کھڑی فرمایا جاندی نہیں, انہیں آیت دے اگلے الفاظ پڑھے. کہنے لگی وَالْكَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ. اللہ فرماندا ایمان والے غصہ بھی پی جاندے نے, او لوگاں نوں معاف بھی کر دینے, لوگاں تے احسان بھی کر دینے. امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا, جا تینوں معاف کیتا, جا احسان کیتا, تینوں آزاد کیتا. گجراتیو سچی دسے آج جنہ دے نوکرانوں اینا قرآن آندے, جنہ دے ویڑے اتر دا رہا انہوں کنہ کو قرآن آندے, جنہ دے ویڑے نازل ہویا پھر انہوں کنہ کو قرآن آندہ. تے جنہ زبان چوسی انہوں دے علم دا آ حال ہے, تے جڑے نبی دی زبان چ رب بولے
وہ کسی آکھیا سی علم خدا نے اینا دیتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اینی دیتی علماں وچ نہ آوے کون اس نبی دے علم نو ناپ کے تول کے گن کے دسے کلی سی کے جزوی سی اے ہے سی تے علم نہیں سی کون تول کے دسے کون ناپ کے دسے او جدی زبان چی رب بولے گرامی قدر گڑتی نبی دی لینا تے صورت نبی ورگی سی پر سیرت بھی نبی ورگی امام حسن دی آؤ میں تو سیرت دے چاند گوشے عرض کرا دروازہ کھٹکیا فرمایا کون آواز ای حضور ایک منگتا آیا ہے امام حسن دی عادت مبارکہ سی کہ منگتے نو سوال تو پہلے کچھ نہ کچھ ضرور دے دیں کسے عرض کی تھی لاجپال سوال تے کر لیں دیا کرو سوالی نو پتہ تے لگے منگن کی آیا ہے آپ نے فرمایا میں جدو دی بارگاہ چ کھلونا نا او میں نو شرمندہ نہیں کردہ او میں نو بنا مگیاں دے دیندہ ہے تے میں وہ دے بندے نو کیوں شرمندہ کرا میں بھی بنا مگیں دے دینا فرمایا سوالی سوال کر کے شرمندہ کیوں ہو گئے دروازہ کھڑکے آتے آواز ہے کون آکھیا منگتا آیا ہے امام حسن نے فرمایا بیلیا دو گھڑیاں ٹھہری میں ذرا دیکھا کچھ دیمن لی ہے آپ اندر کمرے چ گئے میں ایک روایت چ پڑھیا کہ 10,000 درم ایک روایت میں پڑھیا 1,00,000 درم دا ڈھیر لگیا سی امام حسن نے فرمایا بیلیا اندر آجا وہ اندر آیا فرمایا چادر بچھا انہیں چادر بچھائی فرمایا سارے درم بچ رکھ تے سارے ہی لے جا انج کرے ہون گھر جاؤ گے نا تے پاکستانی کرنسی چکے آج کل بڑی مندی دا شکار ہے زبان دا شکار ہے ذرا ضرب دے کے بیکھا جے ایک درم کتنے دا بند ہے تے پھر 1,00,000 درم نو ذرا ضرب دے کے دیکھا جے اور ساڑھے بوے منگتا آوے نا تے اسی منگتے نو کپڑے دینے ہوں نا تے او سوٹ دینے جڑا ساڑھے پامن جوگا نہیں رہا ہے نا کو جتی مانگ لوے تے اسی او دینے ہیں جڑی ساڑھے پاون جوگی نہیں نہ رہی او جڑی 2-4 سال پرانی جتی اسی او مانگتے نو دینے ہیں سوٹ پرانا دینے ہیں اے او سلی دے پتر نے جڑے بازار نوکر نو نال لے کے گئے 2 سوٹ خریدے ایک مہنگا تے ایک سستا جدو گھر آئے تے سستا آپ رکھ لیا تے مہنگا غلام نو دے دیتا یہ تھے سبحان اللہ کہنی ایک اللہ دے ولی گزرے نے حضرت عثمان خیر پوری رحمت اللہ علیہ آپ دکان کر دے سن دکاندار سن تے لوگ کھوٹے سکے دے کے تے آپ کو سودا خرید جاندے تے آپ نے کھوٹے سکے رکھ لینے کسی ایک دن عرض کیتی تو آٹی نظر کمزور ہے فرمایا نہیں عرض کیتی حضور لوگ تو انہوں کھوٹے سکے دے جاندے نے تے سودا سلی خرید جاندے نے فرمایا میں نے پتہ کھوٹے دے نے حضور پھر کیوں کھوٹے لے جاندے ہو فرمایا میں لے جانا قیامت رب آوے گی نا تے رب نو بھی کہاں گا میں بھی تیرے کھوٹے سکے بندیاں دے لیندہ رہا آج تم ہی میرے کھوٹے عمل قبول کر لے تو بھی میرے کھوٹے عمال قبول کر حضرت عمر فاروق نے ایک دن ویکھیا کہ آپ دا غلام نماز پہ پڑھے آپ نے خیال آیا اللہ والا نماز پڑھ دا کتھے میری غلامی کردہ ربے گا آپ نے فرما بیلیا تو نماز پڑھنا ہے تو جا تو اللہ اللہ کریا کرتے نو میں آزاد کیتا غلامہ چ گل مشہور ہوگی کہ حضرت عمر فاروق جنہوں نماز پڑھ دا ویکھن نو آزاد کر دے دینے غلامہ دا دا لگ گیا حضرت عمر فاروق قریب ہونا تو نہ جان کے نماز دی نیت کر لینی آپ نے جنہوں نماز پڑھنے ویکھنا انہوں ہی آزاد کر دینا کسی ایک دن عرض کیتی حضور اے غلام تو انہوں دا لاندے نے فرمایا منو پتہ ہے دا لاندے نے تے حضور پھر کیوں دا کھاندے ہو فرمایا او اللہ دے نا تے دا دیتی جاندے نے میں اللہ دے نا تے کھائی جانا گرامی قدر حضرات امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ نو پرانی چیز نہیں 1,00,000 درم منگن والے نو سوالی نو اسا جمعے والے دن مسجد دی جھولی چا 10 روپے پانے ہون تے 20 واری سوچ رہے ہیں انہاں منگتے نو 1,00,000 دینار دیتے انہیں جدو کپڑے چا گٹھڑی بنائی تے چکن لگا تے چکے نہ جاون فرمایا رکھ جا بازار چا 2 مزدور دہاڑی تے لے کے آ وہ مزدور لے کے آیا تے مزدورہ نے دہاڑی لگا کے نا تے پیسے امام حسن دے گھر وچوں اس سوالی دے گھر چھوڑ کے آئے
جدو سوالی ٹریا امام حسن فرماتے نے بیلیا انہاں مزدوراں نو دہاڑی نہ دے میں دہاڑی بھی میں ہی دیواں گا مزدور دروازے چ گیا تو امام حسن فرماتے نے جاندا جاندا مینوں معاف نہیں کر جاندا انہیں مڑ کے آکھیا سونیا معافیاں تے او منگدا جڑا کچھ نہ دے او جن نے کچھ نہ دینا ہوئے کہندا معاف کرو تے سونیا اینا دے کے پھر معافیاں مانگنا ہے فرمایا میں محمد دا دوترا دینا تے ہے ہی سی معافی او منگیے او جڑا تینوں بوئے چ کھلار کے آکھیا سی نا 2 گھڑیاں انتظار کر میں ویکھاں کچھ دیواں لئی ہے کہ نہیں اس انتظار دی معافی مانگی ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں مالا والے بھائی مالا والے اے سخی نہیں ہوندے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کنگال نہیں آندے امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ ورگا سخی اس زمین محمد تو بعد سیدہ دارہ تو بعد وکھے نہیں کیونکہ گڑتی نبی دی سی نا صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی میرا ایمان سوالی جاندہ ہوئے گا نالے پردہ ہوئے گا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ اچھا جنہوں لگدا میں کمائی تے پالنا ہاتھ نیوے رکھے جنہوں لگدا محمد یاد دے صدقے کھا کے پالنا اے اینج ہاتھ کڑ اینج نہیں اینج کرو بھائی اتھے ہاتھ رکھے جب میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا اتھے رکھے جب جنہوں لگدا ہے میں کل رہے بیٹھا چپ رہے جنہوں لگدا ہے میں نبی پاک دے بوئے تے منگتا بن کے بیٹھا تے دیدار دی خیرات منگن آیا او بندہ میرے نال پڑھے مل کے سارے پڑھئے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ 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 تیرے ٹکڑوں تے پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں تے پلتا ہے زمانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ یا انج پڑھ لنیا صدا وصدا ربے تیرا دوبارہ یا نہ کرو بھائی ہاتھ چکے میرے نال سارے دعویٰ کرو صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا
رسول اللہ جتھے ہونگا غریب دا گزارا یا رسول اللہ. امام حسن مجتبی دی زندگی دے کے پہلو عرض کرا وقت درکار بس آخری بات سنو. مروان ساری زندگی امام حسن نو بڑا تنگ کیتا. کئیاں بیلیاں دی فطرت ہوندی ہے نا بلا وجہ لوگوں نو پہ تنگ کر دینے بلا وجہ حسد دی بنا تے اگلے دی عزت نو اچھال دے رہنے اور لذت لے دے جتھے بیٹھن گے کسی نہ کسی دی برائی کرن گے. دی وجہ کہ دکان جڑا سودا ہوئے نا انسان اوہی دیندا ہے. اندر غیبت جھوٹ فریب حسد لالچ دغا اس سارے جدو سودے اندر ہون تے انسان جدو بھی اپنا دروازہ دکان دا کھولے گا نا اے منہ کھولے گا لب کھولے گا تے اندروں اوہی سودے نکلن گے. تے جدے اندر سودے سچ دے ہونا وہ جدو دکان کھولے گا سچے سودے نکلن گے ہے نا. میاں صاحب فرما دے نے اینا گلاں تھی کی ہے لبدا عیب کسے دا کرنا اپنا آپ سنبھال محمد جو کرنا سو کرنا. اپنا آپ سنبھال محمد جو کرنا سو کرنا. مروان امام حسن نو بلا وجہ تنگ کیتا ساری زندگی نے آپ نو سکون نال گزار دیتی. پر جدو امام حسن مجتبی دا جنازہ ٹریا نا تے مروان امام حسن دے جنازے دے نال ٹردا تے چیخاں مار کے روے. چیخاں مار کے مروان روے. امام حسین قریب جا کے فرما لگے ساری زندگی تو میرے ویر نو سکھ تے سکون دی زندگی گزارن نہیں دیتی. ساری زندگی میرے ویر نو تنگ کیتی رکھے آئی. آج میرا ویر ٹر گیا تے جنازے چ رونا کیوں میں. امام حسین دا ہاتھ پکڑ کے کہنے لگا سچی دساں میں ظلم والی انتہا کر چھڑی پر اس بندے صبر والی بھی انتہائی کر چھڑی. صابرین دا امام حضرت امام حسن مجتبی کیونکہ گڑتی مصطفیٰ دی سی نا انہاں چا عادتہ بھی مصطفیٰ کریم والیاں سن. لا تسریب علیکم الیوم دا اعلان کرنے والے محبوب دے دوترے سن نا. حضور نے تنگ کرنے والے نو فتح مکہ دے دن سارے کافرانو معاف کر دیتا. تے امام حسن مجتبی دی بھی عادت مبارکہ سی. گرامی قدر حضرات آپ نے امت دے اندر چھلو کرا کے امت دے ہوتے احسان کر دیتا. یاد رکھو یہ حضرت امام حسین نے کربلا دے میدان دے اندر نیدے دی نوک تے قرآن چا پڑھ کے تے نانے دا فرمان پورا کیتا ہے نا. کہ حضرت امام حسن نے بھی صلح تے دستخط کر کے اس سے نانے دا فرمان پورا کیتا ہے. اور ساڑھا سنیا دے کی عقیدہ ہے اسی کیوں نہ امام حسن دا ذکر کریے. یاد رکھو حضرت امام حسن نے امیر معاویہ نے صلح کی تھی تے اسے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے پتر یزید نے امام حسین نے کربلا دے میدان چ جنگ کی تھی. ساڑھا عقیدہ سنیا دے وے جدے نال علی دے پتران دی صلح ہے او دے نال ساڑھی صلح ہے تے جدے نال علی دے پتران دی جنگ ہے او دے نال ساڑھی بھی جنگ ہے. آئی عقیدہ اہل سنت و جماعت جدنا علی دے پتران دی صلح ساڑھی صلح جدنا علی دے پتران دی جنگ ساڑھی جنگ. اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے. آمین و آخر دعوایا ان الحمد.